یہ تحریر دے ٹکڑے کرنے شروع کیتے ٹکڑے ہوندے رہے نبی دی دی ویکھی رہی میں پھر بھی ادا جلد کول برداشت نہیں ہوندا اکھا بند کر لوے اسے ٹھیکا کر لوے پیر سنیا جنازا میں کبھی رسول دی دی دا پہلا زخم نہ پڑدا کہ اتنا ہی وقت لگے نبی دی دی نو شہید ہو گیا رونا بے شک روک لاؤ محمد دی دین مر گئی علی اساں جنازہ لو کہندے رہیا میں پھر بھی آ
پاکستان سکلوں میں تیرا رومن گھٹے اس کو بڑا مسائب مسئلہ یاد ہی کوئی نہیں اس بندے آکے دس کیسے بڑی ہیں محمد دی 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 قبر ہمارا دے دس سن دی اجازت نہیں میں دیکھے جدا آکے دس سن دی اجازت نہیں علوی صاحب کبلا سلطانی صاحب بابا جی غلام عباس جدا آکے نہ دس سن دی اجازت نہیں اس بے غیرہ تمہارے تماشا صحابی بی پی کے ڈائے کے ہاتھ اچھا کر کے آدھے ہائے حسین دی ماں محمد دی دی نالا لبندا سہارا دے سارے بھائی مجلس تے ہن ہونی ہے دکھ تے بی بی تے ہن پڑی ہونے اسی ایتھے بسی سرے زیارت آئے ہوئے اسی او جی ماہ رمضان آئی انہاں بی بی دا حرم آئی سلیم شاہ دی کلا اندرو روند باہر آئے انہاں کہ ایک ایرانی عالم فارسی تے گل پیا کڈن آئی جو محمد دی دی علی نو آکھے آئی جدا میرا جنازہ قبر وچ لہاویں یا علی